ساکو انہاں دی ماواں دے وینیاں بھئی تساں آپ پاکستان دا انسانیت لکھیندا پیا چیک کرو بھئی تھا کوئی چیک کرو اے ابر دے ہیں اوئے کی شے یار السلام علیکم بھائی ویلکم بیک ہو گیا مائی نیو برانڈ ولاگ دے وچ تے اج بھائی جمعۃ المبارک ہے تے اج تو 7 دیہاڑاں بعد 7 نہیں بلکہ تقریباً 5-6 دیہاڑاں بعد بقرعید ہے تے عید الاضحیٰ ہے تے اج مطلب کہ جمعہ شریف ہے تے جمعہ پڑھن ویندے پیا اج میں لگا ودا اج نال دے جڑے چھوڑ آنا وہ کون میرے نال تے اج میں آ کے میں لگا ویندا پیا پکایا مسجد تھانوں پتہ تے پچھلے ویلوگ ہوئی تسی ڈیوٹی ہوسی کتھے تے اج اساں اسے جاں تے اسے مسجد وچ وان کے تے جمعۃ المبارک ادا کرساں اگتے ویلوگ کنٹینیو کرنے آ ماشاءاللہ بھائی جمعۃ المبارک ادا کر چھوڑے تے جنید لگا لگایا تے میں دسایا کونس تے لگا نکل آیا بس میں تھانوں پتہ لگا آونا پو کہ مینوں بکھایا جنید یہ کیسیو یار جوس ہا آپ ہی چاہیے تے کو ورو فارن کھلونا اس دے ان ڈوئے نے ایک باں دے اوتے مارنا نہیں تھوڑا ماڑا ان ورف چیک کروا چیک کرو یہ پوری ورف بن گئی بڑے مزے دن یہ ہن کھانے تے انجوائے کرنے چیک کرو کو ورف بنی ہے جی تے پانی ورف بن گیا کایا اگتے ویلوگ کنٹینیو کرنے فی الحال تے دیکھ گنو بھئی یہ چنگے بھرا انہاں دے دتھیں دے تے نکل آنے کچھ بندے لوگ آونا وینا پوندا اچھا ماموں تے لگدا فی الحال کون چلو ویلوگ کنٹینیو کرنے اچھا بھئی ساڈے پاسے جڑی اساں مسجد وچ وینے نا اودے وچ جمعۃ المبارک جلدی ادا تھیندا بقایا ادی وچ اجی تھا سنی دا پیو سی اذان آمین لا ثم آمین یہ اج ہن جمعۃ المبارک مکمل تھے لیکن سارے پاسے ساری جڑی مسجد اودے وچ ماشاءاللہ جلدی جمعۃ المبارک ادا کر چھڑے نے بقایا جنید اور تو سنا ٹھیک اج کنی دیہاڑ گزری تے جی آج سکول گئے ہاں اچھا سبق شبق آیا کہ کونا اچھا بقایا بھائی ہن گھر وینے ہاں اوتے کوئی چاہ پانی کرنے ہاں تھانوں پتہ ہے شام تھی او پیشی دا ٹائم ہے تے چاہ دے رہنا چاہ دے دوئیں برابر ہے چھٹی نا میں ہن ایسا مان کے یا پانی پی کے ٹیوشن واننے تے ہاں ٹیوشن تے تھوڑی جمعہ ہفتہ چھٹی نہیں ہوندی کیوں پنجے سوینے تے چھٹیاں سچی کران دی ہونیاں نے ساکو کال دی ہونیاں بھائی میرے تا جے اور جڑی سرکاری سکول ہیں سرکاری سکول ہیں ٹھیک ہیں تقریباً وہ آدھے پہن بھائی 8ویں مہینے دی 25-26 تاریخ نوں آئنا نے سکول 3 مہینے دی چھٹی ہونا ٹھیک تے اے جناب اپنا پرائیویٹ جو دین تے انہاں نوں اے اچھا انہاں نے پچھلی سال انہاں تے چھٹیاں ڈائیں ہوئیاں دے وچ سروا کے دان ہے نا چھٹیاں دے کے تے تاکہ نے آوی صحیح تھانوں کتنے مہینے چھٹیاں دی سن ہاں پرائیویٹ ہے نا تے جمعے ہفتے دی چھٹی ہے کہ کونا جمعے ہفتے دی چھٹی کونے ساری واہ بھائی واہ پنجویں چل کے تے 8ویں تک چھٹی کون تے دوجی یہ دوجی نکیں کلاساں ہفتہ اتوار جمعہ ہفتہ دی اتنے تے بھائی سرکاری سکول دیاں نا جمعہ تے ہفتہ تے اتوار اے ترے چھٹیاں تے انہیں بھی حکومت اعلان کر چھڑے بھائی اے ترے چھٹیاں دیونیاں جلے میں پڑھدا ہوں نا مجھے ایک چھٹی ہوندی اتوار والے دیہاڑے اس تو علاوہ بعد جلے میں تقریباً 9ویں پڑھدا تے 10ویں پڑھدا وا اس لیے ہفتے دی وچ کیتیاں نے تے ہن میں جلے پیپر دے چھوڑے تے پیپر دون تو بعد مینوں تقریباً سال ایک تھیندی پئی تے سال میری گزری ہے تے سال بعد ہن انہاں بھائی ہفتے جمعے دی بھی چھٹی کر دتی ہن جمعے دی بھی چھٹی ہوندی ہے ہفتے دی بھی ہوندی ہے تے اتوار دی بھی ہوندی ہے ترے چھٹیاں تھی گئیاں انہاں دیاں تاں کونے نے جو دے ودے ہاں ایک لیکن سرکاری والیاں دیاں ترے ہونیاں ہن جڑیاں پیپر وٹ ہون لگا نے یا عید تو بعد بس اگلے سوال کو پیپر سوال کو پکے پیپر چیز نہیں کچے اچھا بقایا ایڈے چیک کرو چھوڑ دے جیب چیک کرو جیب رکھوا چیک کرو بھائی جوساں دا بڑا شوقین نے بڑے شوقین
دوں میرے چاہیے دائی بقایا راستے اتنا کہ جیب اٹھ جائے جیب دے وچ اگے بہت سارے پجے تے میں میری چ پا ٹھڈے راس نہیں اچھا بقایا ہن گھر وینے اتو کوئی چاہ پانی کرے تے بعد تک انشاءاللہ اپنا ویلوگ کنٹینیو کرساں ویلکم بیک ویور جمعۃ المبارک ادا کر چھوڑائی تے گھر گیا اتو کوئی چاہ پانی پیتا ہے تے فی الحال تساں دیکھ سکدے پاؤ سورج جڑا غروب تھی گئے تے میں گھر لیٹا پیا ہم ڈٹھا تے باہر عمیر انا آئے کھلوتے عمیر انا کیشی اگے کچھ تانوں نویں دکھوانے ہاں کیشی یار بچے پالن چڑی دے بچے ہاں اے چیک کر اوئے اوئے میں پہلے تو سلام تا گن گن یار السلام علیکم السلام اوئے ماشاءاللہ ماشاءاللہ نکے نکے آن انہاں نوں ماں تلے آلنے دے وچ دو واری پایا او چا کے تے تلے سپیندی چا مطلب کہ چھوٹے چھوٹے آنے اس والے پالن ہن دیکھ ماشاءاللہ ماشاءاللہ کیا بات روٹی کیڑے ناپے نہیں کیڑے ناپ کے چھاپڑی پا کے انہاں نوں منہ دینے نہیں نہیں ہن آوا تھی ان اڈون تھی ویسے اگے کیڑے کیڑے ان یار سجے جن آڑے نکل نہیں تقریباً کتنے دیہڑے تھیندے پین تھواری کول پین سارے کول ہفتہ تھون والے تساں محنت نہیں دسایا بھی میں پہلے ویلوگ دے وچ ویورن دکھا چھوڑا یار تو چنگے بندے یار سالے بہت چھوٹے ہیں او کنا کی بلا یار لالی کس کر سٹیندی پئی تلے یار او آڑنے جو اپنے آپ ڈھا اپنے آپ نہیں او دو واری ہوئی پایا چیک کرو بھائی تھا کوئی چیک کرو اے اوبر دے ہیں کہ اچھا کھلویندا کینی یار نہیں نان کھاندے ویسے بجے ودے نا ہاں اے نے چونج کھلے نے ہن پتہ نہیں اڑ دین کہ نہیں او گدس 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 اڈون تے پتہ نہیں ویندن کہ نہیں ویندے ساری نہیں نوے سن ذرا بھی نوے سن میں آتا اگر امیسی دے پورا اینو نا او آدے نا بھئی آنڈے چ جلے بچہ نکلے نا اے نہ گئے نا ساری کول ودے رہوا تھانوں نے نقصان بھئی ساری کول ودن ہاں بالکل اے بھائی لالی تے جو ہوندا نا ہاں جلے آدن بھئی آنڈے چ جڑا بچہ نکلے تو پہلی پور جڑے بندے نو دیکھے نا اونوں اپنی ماں سمجھ باندا ہے پتہ نہیں انہوں ماں سمجھدا یا ابو سمجھدا ہے نہیں جڑے اکثر جڑا کبوتر دے تھے نال اڑدا ود ہوندا ہے بنداں دے ہاں تے اوہی تا آخر او نہیں او انہوں روٹی کھلوینے کبوتر دی تے یار فطرت تے سیکھنا انہوں جنہیں دا سکھیا سو او سیکھ ویندا تے انہاں دی پھر شاید اللہ جانے ہن نکے لا جو انہوں پلیندا پے ایک ودا تے ایک نکا گدرا اچھا دیکھو اے منہ پٹ کے او دے منہ پٹے نے تے محض انہاں دے منہ دے وچ بھور کے دیندا نکے کا چیک کرو یار ماشاءاللہ ماشاءاللہ اوئے کیا بات ہے کیا تھوڑے نکے کھا ولیاں دیندا ویندا وقت شام پیشن ٹائم شام ٹائم اچھا ڈیلی او جڑی پین دی پچھلی نہیں ہوندی چھکون والی شائی ہاں او جڑی پچھو بندہ پچھی او کاٹ کے نا شائی والی ڈبی جے دے وچ شائی سٹور تھی دی پین دی او پچھو نکل ویندی کین نکل ویندی ہاں نکل ویندی او کاٹ کے نا بھر کے انہاں دے منہ دے چ پانی دینے واہ بھائی واہ کیا بات کی کراں یار چھوڑ کے لگی ہیں ایک مار کے شودا نہیں نہیں مر گئی چیک کر کینی مر چیک کر ماشاءاللہ زبردست پورے اڈوں تے آوڑے ہیں کیا بات نہیں نہیں بھائی یہ ایک طرح دا انسانیت دکھایندا پے اگر جو ہن انہاں نوں ماں چھوڑ کے لگی گئی ہے ایو رت پیر انہاں تے مر ونجو نا ایک طرح دی اس دی لات میں تینوں دکھایا نا اے نا ایتھوں دی ساری لات سجی ودی ہے نا ہاں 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 اے لڑکا کھلوتا رہ شودا کس نال آلنے نالے تو اوئے اللہ چیک کرو بھائی کیڑے سونے سونے ہیں چیک کرو ماشاءاللہ کیا بات میں امید ہے بھائی نہ ویسن نہیں یار کترو کنے ویندے اگر ویور تساں دساؤ بھائی یہ وہیں سکدے کہ نہیں اے ہن نکے لا تے مطلب کہ جو او میس تے مطلب کہ انہاں نوں وڈا کریندا پے اے کرے وہیں سکدے کوئی چیک کرو بھائی چیک کرو کھلو کھلو زوم دردن یار میس میں آدھا میں زبردست جیرا تو انسانیت والا کام پہ کرے نا میرے دل لگا قسم اور دیکھ یار قسم ہے نا ایدی لات خراب ہے میں تیرو ساندا اس کو نا ڈاکٹر کے پاس لے کر جاؤ او منہ ہی کر لیندے نہیں ہوئے ہونی تیرو ساندا یار شودن ماں چھوڑ کے لگی گئی ہاں یار دیکھ گئے نہیں ریالٹی دے وچ تے کام تھیندے ہی نہیں بھئی اپنے بالاں نوں ماں چھوڑ کے لگی وینی پتہ نہیں کوئی گل ہوسی یا وات بہت وڈے ڈٹھے نہ ایک واری کہ جو کھوا بیٹھیا نہیں او سمجھے بھی مر گئے او آلڑے چ کون اس آنڈنے چ آونا آئی ہاں تیری گل ہی وجہ ہے اور کھیندے سے او انہاں سمجھیندی نہیں اپنا اچھا کہا بھائی تساں دیکھو چیک کرو اے دیہات دے نظارے لالیاں تساں تے پرندے آپ لیندے آؤ تے
مطلب کہ پرندے دکاناں تو گھن کے یا وات کہ تو زو چو گھن کے چڑیا گھر چوں تساں پلیندے ہو اساں آپ ہر شے چ پڑے نے اساں آپ ہر شے پہ لینے ہیں لیکن ساکوں انہاں دی ماواں دے وینیاں بھئی تساں آپ پالو فی الحال امیس نو دی ماں دے گئی ہے بھئی امیس تو آپ دی رکھ کر تے آپ اینو تساں پہلے وڈا میں کر پلنا پیا وا تے سا کہ کٹھے پلنے ہیں اچھا اور تن تساں دوئیں پہ کٹھے پلیندے ہو بغیر عمر تو آج گیا ہیں دروس کون گیا گیا چھٹی دے گئی ہیں عید دی چھٹیاں ٹھی ہونیاں پتہ نہیں کرنا تھی تقریباً کتنی ہٹی تو تقریباً ہونی سن کوئی 4-5 تھی سن شروع کھاندا پہ ہاں کٹ کے بار بار دیتا چلو طوطا نو بندہ اوپر نہ سکھیندا ہوندا انہاں نو بندہ نہیں سکھا سکدا انہاں نے سکھا سا نین یار نہیں سکھیندا کون ہے ایڈا جڑا لالیاں ودا سکھیندا ہوے اوبرنا اے میں کہا تساں دساؤ بھئی کیا بندے ڈٹھا ہونے تیرا ایو رنگ نکے نکے بچے لالیاں نو اوبر نہ سکھیندے ہون اچھا بھائی امید کرنا تھانوں اج دا ویلوگ اچھا لگا ہو سی اگر اچھا لگے تے سارے چینل تساں لائک کمنٹ تے سبسکرائب کر سکدے ہو اساں ملساں نویں ویڈیو دے وچ تب تک کے لیے بھرا نو دیو اجازت